لیا او سنو بروالا دے اندر آنا لے ہو بھائی شاہد دی دعوت دے آنا لے ہو پیغام بھی لے کے چلے جاؤ نا آج بچیاں نو جائیداد دا وارث بنا کے چلے جاندے ہاں بچیاں نو دکانہ دا وارث بنا کے چلے جاندے ہاں تے بچیاں نو جہیز دے کے رخصت کر دینے ہاں کہندے ہاں بس تیرا حق میں ادا کر چھوڑیا بھائی نا میرے نبی نے فرمایا صحابہ بچہ نعمت بن جاندہ ہے بچی رحمت بن جاندی ہے سنو میرے نبی نے فرمایا ہے صحابہ جنہوں اللہ ایک بیٹی دے وے نا اچھی تعلیم و تربیت کرے میرے نبی نے فرمایا میں جنت دی ضمانت دے رہا ہوں یا رسول اللہ اگر دو بیٹیاں دی میرے نبی نے فرمایا ہے اگر دو بیٹیاں ہون تامی میں نبی جنت دی ضمانت دے رہا ہوں اوے سجنا بیٹیاں نو زحمت نہ سمجھیا کرنا بیٹیاں تے جناب رب دی طرف رحمت بن جاندیاں نے بیٹیاں تیرے واسطے جہنم وچوں آڑ بن جان گیاں سنو میں ہر گلی تے ہر جگہ تے اعلان کردا ہاں اگر اللہ تینوں چار پتر دے وے نا اللہ دی بارگاہ دے اندر دعا منگیا کر اللہ تینوں ایک بیٹی ضرور دے وے لوگاں نے میں نو کیا چشتی صاحب ایڈی کی وجہ ہے کیوں بیٹی منگن دیاں دعاواں پہ کر دے ہو میں کیا کملیا جدو تو تے میں دنیا تو چلے جاواں گے ساڑھے بھائیاں نے کہنا ہے جلدی کرو جنازے دا وقت ہو گیا ہے ساڑھے رشتہ داراں نے کہنا ہے جلدی کرو جنازے دا وقت ہو گیا ہے لیکن ایک بیٹی ہوندی ہے جڑی تیری تے میری چرپائی نال پکڑ کے کہے گی چاچا حالا میری باپ کی میت نو نہ لے کے جاؤ نا میں اپنے باپ دا دیدار کرنا ہے میں اپنے باپ دا انتظار کرنا ہے میاں صاحب فرماندے نے کہ دھیاں لئی پردے سے و بابلے تے پتران لئی جاگیراں دکھ سکھ سہنا کچھ نہیں کہنا تے اے دھیاں دیاں تقدیراں ہون بھی کرو باہر نکلو بچی کہندی ہے بابا اے چادر لے کے جاؤ بڑی چنگی لگے گی بابا اے کپڑے پا کے جاؤ نا بڑے چنگے لگن گے اے سجنا دھیاں تے نمانیاں نے دھیاں تے پردے سنوندیاں نے میں گلی گلی جا کے اعلان کر داواں بچیاں نو زحمت نہ سمجھیا کر بچیاں نو رحمت سمجھیا کر سنو ذرا میاں صاحب فرماندے نے کہ بے شک پتر مٹھے میں کر دی پر دھیاں جئی کوئی شین محمد تے شمع پر آئے کر دی پیغام لے کے چلے جاؤ آج گھراں دی اندر لڑائیاں تے جھگڑے تے فساد جناب والا پے ہوئے نے توجہ کرے ہو کوئی کہہ رہے آئے میری سس نال نہیں بن دیئے سس کہہ رہی ہے میری نو نال نہیں بن دیئے پچھلے سال تسا نے بھی پچھلے دنہ تسا نے بھی تکیا جناب رسکہ دے اندر واقعہ ہویا ہے ایک سانس نے اپنی جناب والا بہو دے ٹکڑے کر کے سر تن نالو جدا کر کے جسم دے ٹکڑے کر کے جناب تے انہوں دا چہرہ اب تے جلایا گیا ہے میں کہنا ہے چاہنا وہاں ایک کوئی غیر مذہب معاشرت نہیں ہے نا ایک غیر مذہب دے لوگ نہیں رہنا لینے نبی دا کلمہ پڑھنا لینے بھائی سجنا اگر تو چاہنا ہے تیرے گھر دے اندر سکون ہو جاوے جدو کسی دی بیٹی تیرے گھر دے اندر آ جائے انہوں کسی دی بیٹی نہ سمجھنا انہوں اپنی بیٹی سمجھ رہے اللہ دی قسم ہے تیرا گھر جنت دا نظارہ بن جائے گا تیرا گھر جنت دا نظارہ بن جائے گا میں گلی گلی اعلان کر داواں بچیاں نو زحمت نہ سمجھیا کرو بچیاں تے جناب والا رحمت بن جاندیاں نے میں پہلے عرض کیتی ہے بچیاں نو جناب جائیداد دے دتی جاندی ہے بچیاں نو جناب جاگیر دے دتی جاندی ہے بچیاں نو کوئی چیز نہیں دینے اسی کہندے ہیں جناب والا سرخ جوڑے دے اندر جا رہی ہیں سفید کفن دے اندر واپس آنا ہے اور نانا سنو میرے نبی نے فرمایا ہے
صحابہ جدی بچی یا جدی ہمشیرہ اللہ نہ کرے طلاق یافتہ ہو کے آ جائے، اللہ نہ کرے کسی دی بچی جناب والا بیوہ ہو جائے، پر سنو میرے نبی نے فرمایا ہے بچی واپس اپنے باپ دے گھر آ جائے، بچی واپس اپنے بھائی دے گھر آ جائے، بھائی اپنے متھے تے وٹ نہ پائے نا، بھائی اس بہن دا سرے تے ہاتھ رکھے۔ میرے نبی نے فرمایا صحابہ میں اس بھائی نو بھی اس باپ نو بھی جنت دی ضمانت دے رہا ہوں۔ ٹائم مکمل ہو گیا ہے لیکن ہاتھ بن کے عرض کرانگا بچی دا دکھ تے میرے نبی کو لو بھی برداشت نہیں ہویا۔ حضرت علی المرتضیٰ دے دل وچ خیال پیدا ہویا ہے کہ میں دوسری شادی کراں۔ میرے نبی دی بارگاہ دے اندر حضرت سیدہ طیبہ طاہرہ، حضرت فاطمہ الزہرا، حضرت امام حسن تے حضرت امام حسین دی انگلی پکڑ کے لے کے آئیاں نے فرمایا بابا علی کہہ رہے ہیں میں دوسری شادی کرنی ہے۔ میرے نبی نے فرمایا ہے منبر بچھایا، میرے نبی نے فرمایا صحابہ سن لو ہر کسی نو 2 یا 4 شادیاں کرن دی اجازت ہے، پر جدوں تک میری بیٹی فاطمہ زندہ ہے علی نو دوسری شادی کرن دی اجازت۔ گل مکاندہ چلا جاواں حبیب بن مالک جدو گھر آیا ہے بچی نو سینے نال لایا ہے تے کہندا میری بچیے دسنا انقلاب کیویں آیا ہے، اے میری بچیے میں کرو کیا سا تو ہتھاں نال پکڑ نہیں سکدی سے، تیریاں اکھاں کم نہیں سی کردیاں، اے میری بچیے دسنا انقلاب کیویں آیا۔ بچی کہندی ہے بابا چودھویں دا چن چمک رہے سی، میں ماں دی گود وچ آرام پئی کر دی سا، میری ماں نے کیا میری بچیے کاش تیریاں بھی اکھاں ہونا نا، تو آسمانہ دا چن ویکھیاں کیویں 2 ٹکڑے پہ ہوندا ہے۔ فرمایا میری بچیے پھر کی ہویا ہے؟ حبیب بن مالک دی بچی کہندی ہے بابا ہونا کسی کے تھوڑی دیر ہوئی او ایتھے آیا تے کالیاں زلفاں والا 2 کھڑیاں او ایتھے رکیا تے کر گیا نور اجالا۔ پھر میاں صاحب پکار اٹھے، آپ کہندے نے کہ واہ واہ شان محمد تیری تے واہ واہ رتبے تیرے، بیٹھا وچے مکے دے ہووے تے ہاتھ یمن وچ پھیرے پڑیے لائے۔ ادھا گھنٹہ میں تانوں تکلیف نہیں دیتی ہے، خود تقریر کیتی ہے، پر ہن میرا دل کر رہا تسی سارے حضرات مل کے پڑھ لو حق لا۔ او جڑے آخری بندے بیٹھے ہوئے مسجد تو جناب سین دے اندر جڑے بیٹھے نے او بھی پڑھ لو حق لا الا اللہ یا سرور عالم اللہ یا سرور لم صلی اللہ۔ شاید بھائی آپ دے والدین بھی دنیا تو چلے گئے، آپ دے بھائی بھی دنیا تو چلے گئے، انہاں واسطے پڑھ رہے ہاں۔ میاں صاحب کہندے نے کہ بھائی بھائیاں دے او یارو در دی ہوں دے تے بھائی بھائیاں دیاں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے لگیاں والے او لوگو چپ نہیں کرے دے تے توڑے دئیے لکھے دلا سے
سنے وچھوڑا ڈاڈا تے ہن جائیے کیڑے پاسے تے ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے تے کنڈ دتی جد یاراں پڑھیے لا نا آواز نہیں آ رہی ہے ذرا بلند آواز نال پڑھو حق اللہ تے لیو یار حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھیرے ملائیں گے شاید صحابہ سے پڑھ لیا کہ صدا دیوی بہار اس باغ اندر تے قدے خزان نہ آوے ہون فیض ہزاراں تائیں تے ہر بھکھا پھل کھا